السلام علیکم سنگت کیا حال ہے ٹھیک ہو خیریت میں تو اپنے بھرا کفایت خان سارا یوٹیوب چینل دے کفایت کبوتر بعد ماشاءاللہ سی 15 کروں دا شغل تھیا بچے بازی دا بگا خنجروار ہنڈا خنجروار سعید خان دستی شانی خان دستی دا ماشاءاللہ سی سیٹ شانی خان سعید خان دستی دی ہے چہ بازی دا شغل اینا دا پوری ویڈیو دیکھ سو سارے چینل کو لائک سبسکرائب کرے سو Oh,
Oh,
26 دی ماشاءاللہ 26 کبوتر سعید خان دستی پکڑی پیا تو 29 کبوتر ہونڈا خجروار پکڑی پیا